السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين سعروا في نصرة دينه سيرا حثيثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى، لهم مغفرة وأجر عظيم۔ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، گر دریا ہے اسلام تو کنارے ہیں صحابہ، گر دریا اسلام ہے تو کنارے ہیں صحابہ، گر دریا ہے اسلام تو کنارے ہے صحابہ، ہاں واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں۔ او نسبت مصطفیٰ بھی، نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں۔ اور خود خدا نے نبی کو یہ
بتا دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں، اور ظلم پہ ظلم سہ کر، اس ظلم پہ ظلم سہ کر یہ بولے بلال، ظالموں یہ غلط ہے تمہارا خیال، اتنا ایمان، اتنا کمزور ایمان ہمارا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ، نبی پاک دے جانثار، نبی محترم رسول معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دے جانثارہ نے اپنا تن من دھن آپ دی ذات تو بھی قربان کیتا ہے اور آپ دی بات تو بھی قربان کیتا ہے۔ صحابیت دا مقام پہلے نمبر تے سمجھ لو، صحابی بندہ ایویں نہیں بنتا یا بندہ ذہن خیال کرے کہ نوٹ تے ووٹ لے کے تے صحابیت دا مقام لب جائے۔ صحابی او ہندے نے جنہ حالت ایمان اندر سونے دا دیدار بھی کیتا ہوئے، پھر حالت ایمان اندر انہاں دی موت بھی باقی ہوئی، انہوں کہتے ہیں صحابی۔ جے صحابیت دا مقام برادری تے رشتہ داری تے بل بوتے دے نال ملدا، پھر ابو جہل سارے نال پہلا کہندا میں صحابی، ابو لہب کہندا میں صحابی۔ میرے بھائیو، صحابہ اکرام دا اخلاق و کردار اللہ نے قرآن پاک دیاں 750 سورتاں دے اندر بیان کیتا ہے۔ 750 سورت قرآن پاک دی آیات، قرآن پاک دیاں 750 آیات سورتاں دے اندروں انہاں آیات اندر صحابہ دا کردار، صحابہ دا تقوی، صحابہ دا ایمان، صحابہ دیاں قربانیاں دا ذکر ہے۔ اس 750 آیات اللہ نے میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل کیتیاں نے، اور نبی پاک علیہ السلام نے فرمایا اکرموا صحابی فإنہم خیارکم، میرے صحابہ میرے جانثاراں دا ادب کرے آجے میرے امتیوں، کیونکہ اے او لوگ نے جڑے سارے نالوں تواڈے وچوں پہلا اولون، پہلے لوگ نے جنہاں نے حالت ایمان اندر مینوں دیکھیا بھی یہ تے میری زیارت بھی کیتی ہے، ایمان دی حالت اندر انہاں نے قربانیاں بھی دتیاں۔ میرے بھائیو، صحابہ اکرام دا مثالی ایمان اور کردار اور اخلاق یہ تے بہت وقت چاہیدہ ہے، لیکن میں چند ایک نبی پاک دے صحابہ دا ایمان و انہاں دیاں قربانیاں دا ذکر کرنا چاہاں گا۔ دعا کرو اللہ سانو سارے انو صحابہ اکرام جیسا سانو بھی اخلاق و کردار اپنان دی توفیق عطا فرمائے، جس طرح انہوں نے صحابہ نے نبی پاک دی ذات تو اپنیاں قربانیاں پیش کیتیاں، اپنیاں عمران قربان کیتا، اپنے جناب جان و مال نو قربان کیتا، اللہ انج دا بھی سانو بھی جذبہ نصیب فرمائے۔ اور میری دعا ہے توجہ تسی میرے بل کرنی ہے کیونکہ وقت تھوڑا ہوتا ہے صبح دے وقت، اور میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، تھوڑا جب جی پڑھ لو،
نبی پاک دا نام آئے درود محبت نال جی پڑھو جناب محمد صلی اللہ ہن سبحان اللہ یا صلی اللہ یا الحمدللہ چلتا رہے گا نا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل کیتا ہے فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم ترجمہ فرمایا لوگو توجہ فرمایا لوگو ان الذین یغضون اصواتهم بے شک میرے پیغمبر دے صحابہ بے شک میرے پیغمبر دے جانثار بے شک میرے پیغمبر دے شاگرد میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر دے صحابہ تے میرے پیغمبر دے جانثار اے او لوگ نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ جڑے اپنی آوازاں نو نبی پاک دی آواز تو چیا نہیں ہون دیندے اپنی آوازاں نو پست رکھن والے اپنی آوازاں نو جناب کم تر رکھن والے اپنی آوازاں نو نیچا رکھن والے اللہ فرماندے نے جتھوں بھی نبی پاک علیہ السلام دی ذات دا تعلق ہے تے میرے نبی دے صحابہ میرے پیغمبر دی ذات دا بھی ادب کرتے نے تے بات دا بھی انہیں دا ترجمہ انج کر لئیے میرے بھائیو آج ساڑھے اندر نبی پاک تے موجود نہیں اس آیت دا ترجمہ انج کریں گے فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ بے شک نبی پاک دے صحابہ او نے جڑے نبی پاک دی آواز نو اپنی آواز نو چیا نہیں ہون دیندے جتھے نبی پاک دا فرمان آ جائے نبی پاک علیہ السلام دی حدیث دے کے بولن والے نہیں میرے پیغمبر دے فرمان دے سامنے سمینا وعدانا سن لیا تے عمل کر کے بخا لیا اے او لوگ نے اللہ سونیا پھر انہاں دا امتحان بھی لے آئے اللہ میرے نبی دے صحابہ دا تقوی بیان کر رہا ہے فرمایا اولا امتحن اللہ قلوبہم للتقوی فرمایا لوگو میرے پیغمبر دے صحابہ دے دلان دے اندر تقوی ابو بکر دے دل اندر تقوی عمر دے دل دے اندر تقوی عثمان دے دل دے اندر تقوی علی دے دل دے اندر تقوی تے ایمان اچھا اللہ سونیا آج ساڑھے دلان دے اندر کسے دے دل دے اندر برائی کرن دا جذبہ موجود ہے کسے دے دل دے اندر جھوٹ بولن دا جذبہ موجود ہے کسے دے دل دے اندر چگلیاں غیبتاں گندیاں عادات اللہ فرماندے نے میرے نبی دے او یار نے میرے نبی دے او فداکار نے میرے نبی دے او جانثار نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی فرمایا لوگو میں اپنے نبی دے صحابہ دے دلانوں پر خیائے میرے پیغمبر دے صحابہ دے دلان دے اندر میں نو تقوی نظر آئے کیا دیو سبحان اللہ نبی پاک دے صحابہ دے دلان دے اندر تقوی بولو کیے پرہیزگاری تقوی تے ایمانداری پائی جاندی ہے اچھا اللہ
جڑے इन्ने कामयाब ने, इन्ने फिदा, इन्ने नबी पाक दे फरमा बरदार ने, आखिर इन्हों इनाम भी तो मिलना चाहिए। नतीजा इन्हों का की निकलिया? अल्लाह इन्हों की ताबेदारी का इनाम भी इन्हों मिलना चाहिए। नबी पाक की खातर इन्हें अपना तन मन धन कुर्बान किया, आखिर इन्हों इनाम भी तो मिलना चाहिए। किसी ने अपनिया जाना कुर्बान कर दित्तियां ने मेरे पैगंबर से, आखिर फिर इन्हों इनाम भी मिलना चाहिए। किसी ने अपना माल कुर्बान कर दिता, आखिर इन्हों इनाम भी मिलना चाहिए। किसी ने जनाब अपना तन मन धन जिन्हें दुनिया के अंदर लुटाया, इस गिरोह नूं फिर इनाम भी रब्बा सोने मिलना चाहिए। फरमाया हाँ हाँ मेरे बंदिओ, मैं इनाम भी रब दिंदा पिया वां, मैं इनाम अपने नबी पाक दे सहाबा नूं दिंदा पिया। की इनाम है? फरमाया ओला नम्तहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा। ए नतीजा निकले आए। हुण इनाम की है? फरमाया लहुम मगफिरतुन, लहुम मगफिरतुन, लहुम मगफिरतुन, लहुम मग आए नाम है लहुम मगफिरतुन, लहुम मगफिरतुन व अजरुन अज़ीम। आ इनाम है मेरे भाइयों नबी पाक दे फिदाकारां दा, नबी पाक अलैहिस्सलाम दे जानिसारां दा। ईमान तकवा मिलिया सहाबा ते दिलां अंदरों, परहेजगारी मिली, तकवा मिलिया, जनाब अल्लाह रसूल दा जनाब फरमा बरदारी दा जज्बा मिलिया नबी पाक दे सहाबा ते दिलां दे अंदरों। फिर मैं क्यों ना प्यार नाल मुहब्बत नाल इंज करके दावत देंदा जा शुरू दे अंदर ही कि असहाब नबी दे प्यारे ने। जरा उच्ची कह दियो, असहाब नबी दे प्यारे ने, असहाब नबी दे प्यारे ने। ओ जिन्ना तन मन दीन तुवारे ने, असहाब नबी दे प्यारे ने, असहाब नबी दे प्यारे ने। ओ अबू बकर उमर दी शान लोगो, अबू बकर उमर दी शान लोगो। किमें बयान होवे, किमें बयान करा उस्मान अली दी अजमत तो, उस्मान अली दी अजमत तो। ओ लख जान होवे कुर्बान करा, ये तो सारे मोती हीरे ने। ओ ये तो नबी जी दी अखियां दे तारे ने, असहाब नबी दे प्यारे ने। आओ गौर करो, मैं नबी पाक दे पहले एक जानिसार दा जिक्र कर लगा। इनू खलीफातुल अव्वल कहते ने, बिला फजल कहते ने। आओ एदा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल किन्ना प्यार है और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बात नाल किन्ना ईमान और किन्नी मोहब्बत है। नबी पाक दी हदीस नाल मेरे पैगंबर दे सिद्दीक नू किन्ना प्यार है और सिद्दीक दा ईमान चेक करो। नबी पाक दी हदीस ते किंज सिद्दीक ने अमल करके दिखाया है। जे बेजतोजो करोगे ते गल समझ आएगी। ध्यान मेरे बल करो, मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे मोहतरम भाइयों, सिद्दीक कौन है? मेरे पैगंबर दी जनाब, मेरे पैगंबर दे सफर दा साथी सिद्दीक है। जनाब सिद्दीक अकबर दा दौरे खिलाफत है। हुण तो जो मेरे वल कर आजे ते मेरे पैगंबर दे सिद्दीक दे दौरे खिलाफत दे अंदर कुछ मुसलमानां दे गिरोह ने, कुछ मुसलमानां दी जमात ने ज़कात देन तो इनकार कर दिता भी असी ज़कात नहीं देनी। नबी पाक दे तौर दे अंदर ज़कात देंदे रहे हां, हुण साडे कोल ज़कात नहीं दित्ती जांदी, हुण असी ज़कात नहीं दवांगे। जनाब सिद्दीक अकबर अमीरुल मोमिनीन नूं पता लगा है ते जनाब सिद्दीक ने फौरन ही अपनी फौज बुलाई है, फौरन ही जनाब मजलिस शूरा दा इजलास बुलाया। बुला करके कहते ने, ओए नबी दे सहाबियों ते साथियों, अपनियां तलवारां तिखियां कर लवो, अपनियां फौजां दौड़ा दवो उन्हां वल जिन्हां ने ज़कात देण तो इनकार कर दिता है। अज उन्हां नाल मैदाने जंग करना पिया वा जिन्हां ने ज़कात देण तो इनकार कीता है। ते जनाब
جناب سیدنا عمر فاروق سارے کہتے ہو رضی اللہ تعالی عنہ فرماتے نے پیارے ابو بکر جی کی پہ کر دے جے ایک تے زکات دا ہی انہاں انکار کیتا ہے صرف فقط ایک زکات رکن دا انکار کیتا ہے پھر کی ہویا ہے تسی انہاں دے خلاف اعلان جنگ کرن دا اعلان جناب پیغام دے دیتا ہے پوری امت مسلمانوں کیونکہ انہاں نے زکات جڑی ہے انہوں چھڑ دیتا ہے تے انہاں زکات دا انکار کر دیتا ہے پھر کی ہویا ہے تو جناب صدیق اکبر رضی اللہ تعالی فرماتے نے یار عمر ایک گل ویکھو صدیق دے امام دی گل ہے میرے نبی دے یار صدیق دے امام دی گل ہے گجراں والے دے بزرگوں دوستو تے بچیو تے جوانو میری سنن والی اسلامی روحانی ماں تے بہنوں ہن صدیق دا ایمان چیک کرے آجے اے نہیں کہ جناب فاروق اعظم دا ایمان کوئی نہیں معاذ اللہ نہ سنیا اصل دے اندر جناب سیدنا عمر فاروق نو گل بات اندر سمجھ آئی جناب صدیق اکبر رضی اللہ تعالی فرماندے نے یار عمر گل زکات دی نہیں گل میرے نبی دے دین دی ہے گل زکات دی نہیں گل میرے نبی دے دین دی ہے اج نہ زکات دا انکار کیتا ہے کل روزے چھڑ دین گے اج نہ زکات چھڈیے کل نمازاں چھڑ دین گے میرے سونیو گل سمجھن دی ہے اے میرے نبی دا صدیق ہے جڑا سونے نبی دی حدیث دی خاطر اپنے ایمان نو کس انداز نال ظاہر کر رہا ہے میرے محترم بھائیو جناب صدیق فرماندے نے نبی پاک دے دور دے اندر جڑا ایک بکری دا بچہ بھی زکات دیندا سی اج او بھی زکات دا اگر انکار کرے گا میں صدیق او دے خلاف اعلان جنگ کراں گا اوے گجراں والیو زکات دے خلاف صرف اعلان جنگ کیتا ہے جناب زکات دے خلاف صرف انہاں دے خلاف جنگ دا اعلان صدیق نے کیتا ہے جنگ ہوئی کوئی نہیں لڑائی ہوئی کوئی نہیں جناب صدیق دا ڈراوا اینا پیا جناب صدیق دا جناب باطل دے خلاف ڈٹ جانا اینا مفید ثابت ہویا جنگ ہوئی کوئی نہیں لیکن آج تک کسی نے زکات تو انکار کیتا نہیں کیتا آج تک 1400 سال گزر گئے نے کسی نے زکات دین تو انکار کرن دی جرت بھی نہیں کیتی جناب صدیق نے صرف اعلان ہی کیتا ہے کہ جڑا زکات نہیں دے گا میں ان دے خلاف جنگ دا اعلان کرنا جنگ ہوئی بھی کوئی نہیں جناب لڑائی ہوئی بھی کوئی نہیں صرف اعلان جنگ ہی کیتا ہے اینا مفید فیصلہ ثابت ہویا آج تک تے قیامت تک کوئی ایماندار بندہ زکات تو انکاری ہو سکتا نہیں ہو سکتا میرے محترم بھائیو اے میرے نبی دے صدیق دا ایمان ہے کار یار صدیق تیاری ساڈی ازل تو ہے یاری اے میرے نبی دا صدیق ہے رضی اللہ تعالی عنہ اور نبی پاک دی خاطر صدیق نے اپنا تن من دن قربان کیتا ہے اور ایمان دا تقاضا دیکھنا میرے پیغمبر جناب محمد ہلے سویر دا ٹائم یار بول دے نہیں تسی پیار نہ محبت نہ روزہ دے سویرے سویرے تے نہیں لگ گیا پڑھو ہم محمد الرسول اللہ درود پڑھو صلی اللہ علیہ وسلم جناب نبی پاک سب سخت گرمی دا وقت دھیان میرے بل آتے گرمی کوئی نہیں وہ مکے دی گرمی سخت دوپہر دا گرمی دا وقت ہے تے اللہ تعالی نے میرے محمد نو ہجرت کرن دا حکم دے دیتا ہے صلی اللہ علیہ وسلم دھیان میرے بل تے میرے پیغمبر صدیق دے دروازے تے پہنچے نے دروازہ کھڑکھٹایا تے جناب صدیق باہر نکل دے نے تے ویخ دے کی نے نبی پاک سخت گرمی دے اندر صدیق دے دروازے تے کھڑے نے تے جناب صدیق دا ایمان دیکھو جناب صدیق رضی اللہ تعالی عرضہ کر دے سونے پیغمبر جی اینی گرمی دے اندر
کیوں تکلیف کیتی جے تے کیوں میرے دروازے تے چل کے آئے جے تسی میں غلام نو حکم کیتا ہوندا میں آپ ہی چل کے آ جاندا تے آپ فرماندے نے صدیق اج میں تیرے دروازے تے آپ نہیں آیا اج تے مینوں رب ذوالجلال نے بھیجیا ہے اج مینوں رب نے بھیجیا اللہ دے نبی جی کس طرح ہے جے آپ فرماندے نے صدیق اللہ تعالی نے مکہ چھڈن دا حکم دے دیتا ہے ہجرت کرن دا حکم دے دیتا ہے تے جناب صدیق نے نبی پاک دی گل سنی ہے جناب نبی پاک نو کندھیاں تو پکڑیا ہاتھ رکھ لیا صدیق نے تے سونے پیغمبر جی پھر کلے نہ جایا جے کلے نہ جایا جے مینوں نال لے کے جایا جے جے تسی چلے گئے تے صدیق دا تے دل ہی نہیں لگنا تے جناب صدیق دیاں گلاں تے نبی پاک دیاں باتاں دا ترجمہ کو کرن والا اس انداز اندر کردا ہے آخرکاری یار صدیق تیاری ساڈی عزلتوں ہے یاری ساڈی عزلتوں ہے یاری جناب صدیق دا ترجمہ کنج کر کے کرن والا کردا ہے کہ میری حاضر آقا جانے لکھوار کراں قربانے میرے بس وچ نہیں نکاری ساڈی عزلتوں ہے یاری میرے محترم بھائیو سفر ہجرت شروع ہو گیا ہے میرے پیغمبر بھی جا رہے ہیں جناب صدیق بھی جا رہے ہیں چلدیاں غار تے پہنچے نے میرے پیغمبر فرماندے نے یار صدیق چلدیاں تھکاوٹ بڑی ہو گئی ہے انج کر صدیق تھوڑی دیر آرام کر لینے ہیں پھر سفر شروع کریں گے تے جناب صدیق دا ایمان دیکھیے جناب صدیق کردے نے سونے محبوبا جے تسی جے کر جناب تھکاوٹ محسوس پہ کر دے جو تے میں صدیق دے کندھے واسطے نے تسی میرے کندھے تے سوار ہو جاؤ میرے پیغمبر فرماندے نے صدیق یار تم تھک پے گا نہیں آقا جی تسی میرے کندھے تے سوار ہو جاؤ ترجمہ کرن والا اس انداز نال ترجمہ کردا ہے کہندا جناب صدیق دیاں باتاں دا ترجمہ کہ جناب صدیق رضی اللہ تعالی نبی پاک نو کی کہندے نے اخے کیوں سج گئے پیر میں تیرے کیوں سج گئے پیر میں تیرے ہن کس لئی کندے میرے میں بن جاواں سواری ساڈی عزلتوں ہے یاری میرے بھائیو اے میرے پیغمبر دے جان نثار نے جنہاں دے بارے اللہ دا قرآن کہندا ہے فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرۃ واجر عظیم میرے پیغمبر دے دوجے یار دا نام کی ہے جناب عمر سیدنا عمر فاروق رضی اللہ تعالی نبی پاک نے کھجوراں ایک نا بندہ کھجورا مدینہ المنورہ دے اندر انہیں ٹوکرا لایا کھجوراں دا میرے پیغمبر گزر دے پے نے انہیں آواز ماری کہندا ادھر آؤ محمد صلی اللہ علیہ وسلم میں کھجوراں لائیاں نے میں کھجوراں لائیاں نے تے کھجوراں جڑیاں نے میں تانوں ویچنا چاہنا آپ فرماندے نے میرے کول تے پیسے ہی کوئی نہیں آخے جناب پھر کی ہویا جے پیسے نہیں تے تسی انج کرو کھجوراں لے جاؤ تے پیسے جدوں ہون کے دے آجو نبی پاک فرماندے نے ویکھ نہیں کہندا بالکل ٹھیک ہے نبی پاک نے کھجوراں دا ٹوکرا چکیا تے گھرے ٹر پے تے جدوں چلے گئے نا ماشاءاللہ آجو مولانا ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دی عمر دراز کرے آمین کہہ دیو دھیان میرے گل کرو تے جدوں جناب چند دن نہیں گزرے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسے بازار چ گزرتے پے نے کہ وہ یہودی ہے جہدے کول کھجوراں لگیاں نے وہی آواز ماردا ہے ادھر آ محمد صلی اللہ علیہ وسلم
बड़े जनाब पहला तो अदब नाल बुला रहा, हुण सीगा वहां ते आ गया बड़ी बेदबी बदतमीजी नाल बुला रहा। आखे वो मेरिया खजूरां दे पैसे दे के जा। आप फरमाते ने तू तो क्या सी जदों होण के पैसे उदों दे दे जे। कहंदा नहीं नहीं मैं नहीं वादे, तुसां वादा कीता है। नबी पाक ने फरमाया जब तू वादा कीता जदों होण के दे दे। कहंदा मैं नहीं वादे वुदे जानदा, मैनूं पैसे दिओ। नबी पाक फरमाते ने भी जदों तेरा वादा आएगा तेनों मिल जाणगे। कहंदा मैं नहीं वादे वुदे जानदा, मैनूं पैसे दिओ। ते जनाबे नबी पाक नूं नाल इंज करके जनाब अपना एक चद्दर नुमा कपड़ा लैंदा, मेरे पैगंबर नूं गर्दन दे अंदर पा के ते खींचना शुरू कर दिंदा। ते दूरों मेरे पैगंबर दे यार उमर दी नजर पै जांदी है। ते कहंदे ने उमर नबी पाक दा यार है। हुण उमर दा ईमान चेक कीजिए। उमर तू आवाज मार के आउंदा ते कहंदा रब दे दुश्मना साडे खुदियां तू साडे नबी पाक नूं तकलीफ दे विच तेरी जुरत किवें पई है। ते करीब सी कि उमर लोगों म्यान दे विचों तलवार बाहर कढदा हुंदा ते उमर उच्ची उच्ची कहंदा हुंदा रब ते दुश्मना और रब ते दुश्मन, ओए रब ते दुश्मन साडे खुदियां तू साडे नबी पाक नूं तकलीफ देवे तेरी जुरत किवें पई है। करीब सी कि उमर दी तलवार यहूदी दी गर्दन उड़ा देंदी। मेरे पैगंबर ने अगे हाथ कर दिता। आप फरमाते ने यार उमर इनू कुछ ना आखी, इनू कुछ ना आखी, इहदे पैसे वाकई मैं देने ने। ते नबी पाक अलैहिस्सलाम दे नाल जिहड़ा यहूदी जनाब गलबात कर रहा सी, वो कहंदा मैनू उमर दी बहादरी दा बड़ा डर, उमर बड़ा बहादुर बंदा, मैनू करीब सी कि उमर कतल ही कर दिंदा। मैं उमर नू कबदे खत्तां दे नाल ज पकड़िया ते दूर लग गया। यार उमर गल ते सुन, गल ते सुन, गल ते सुन लै। असल दे अंदर मैं पहलियां किताबां पढ़ियां ने, असल दे अंदर खजूरां दे पैसियां दा रौला कोई नहीं। मैं ते नबी पाक नू अजमान दिया सा। मेरे पैगंबर दे अंदर चंद खूबियां जिहड़ियां तुरात ने बयान कीतियां ने, इंजील ने बयान कीतियां ने, ते उन्हां खूबियां विचों एक ये भी खूबी सी कि जिहड़ा आखिरुल ज़मान नबी आएगा गुस्सा नहीं करदा होएगा। मैं ते सारा कुछ नबी पाक दे विच एक सिफत वेखण दी खातर कीता। यहूदी वापस आ जाए आके कहंदा सोहणे पैगंबर जी मैं ते तुहाडे विच कोई गल ही वेखना चाहंदा सा। अज तो बाद यहूदी भी तुहाडा है ते यहूदी दियां खजूरां दे पैसे भी तुहाडे। अशहदु अल्लाह इलाहा। मेरे मोहतरम भाइयों दसण दा मकसद है इस वाक़े दे अंदर किरदार मेरे नबी दे यार उमर दा चेक कीजिए, ईमान मेरे नबी दे उमर दा चेक कीजिए। मेरे पैगंबर ते कोई परेशानी आ जाती, मेरे पैगंबर नू कोई भी तंग करना चाहता, मेरे पैगंबर दे सहाबा उमर समेत सारे जानिसार लोया पिस लोहे की तरह सामने आ जाते। नबी पाक नू तक ना होण देंदे, मेरे पैगंबर उत्ते कोई जुल्म ना होण देंदे। मेरे पैगंबर दी खातर अपनी जान दा नजराना पेश करम तो दरेग ना करदे। मेरे भाइयों एवें ते अल्लाह ने कुरान दे अंदर नहीं आखिया, फरमाया उलाइकल्लज़ी नम्तहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुन व अज्रुन पैगंबर दे जानिसार ने। आओ मैं तुहानू चौथे तीसरे नबी पाक दे यार तीसरे पढ़ने वाले खलीफा मुसलमाना दे जनाब उस्मान दी गल सुनाना चाहना। उस्मान दा ईमान किंजदा सी, उस्मान दा ईमान मेरे पैगंबर दी हदीस दी खातर अपनी जान दा नजराना पेश करने वाला उस्मान। कौन उस्मान? मेरे पैगंबर दी खातर अपना तन मन धन कुर्बान करने वाला उस्मान। और लोगों कौन उस्मान? मेरे पैगंबर दा दोहरा दामाद उस्मान। कौन उस्मान? मेरे पैगंबर ने सलाम ने फरमाया लोगो उस्मान एक जगह ते फरमाया जंगे जनाब तबूक के मौके ते मा जर्रा उस्मान मा मिला बादा जलियोम। उस्मान तू दीन दी खातर ने पैसे देना माल दिता तू कोई भी अमल ना करे तू फिर भी जनती है। और लोगो उस्मान
عثمان ہے جن نے میرے محمد دی ایک حدیث کی خاطر اپنی جان دا نذرانہ پیش کیتا ہے، اس دا نام ہے عثمان رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک گل میں اپنے کو نہیں کیتی، میرے علماء کرام تشریف فرما نے صرف ایک حدیث دی خاطر امام دیکھیے میرے عثمان دا صرف ایک حدیث دی خاطر اپنی جان نو لٹایا۔ سیدنا عثمان اچھی کہ رضی اللہ تعالی عنہ تے عثمان دیاں قربانیاں کنیاں نے۔ میرے پیغمبر ایک دن جناب مسجد نبی اندر تشریف فرمانے، تو جو میرے بل کرو، نبی پاک فرماندے نے وہ کیڑا بندہ ہے جڑا مسجد نبی دے اندر آئی یتیمہ بچیاں دا پلاٹ ہے، انہاں نے زیادتی نہ ہوئے رقم دے کے، چونکہ مسجد نبی تانگ ہو گئی ہے تے نمازی بہتے ہو گئے نے، تے اج مسجداں وڈیاں ہو گئیاں تے نمازی کوئی نہیں نظر نہیں آتے۔ مسجداں وڈیاں ہو گئیاں، ٹیلاں لگ گئیاں، سارا کچھ ہو گیا، لیکن نمازی کوئی نظر آتے نے۔ یا تے آپ موسمی نمازیاں کاروائی پوری کرنے، نماز پڑھنا ہونے اللہ کی دی خیر، روزیاں دے وچ 11 مہینہ دیاں پڑھ کے ٹر جانے۔ دعا کرو اللہ سانو سارے انو 12 مہینے دا نمازی بنائے۔ یہ آمین سانجی اچھی کہہ دیو۔ جناب سیدنا عثمان غنی اٹھے نے، یہودی جناب عثمان غنی رضی اللہ تعالی معاملہ چلتا پیا ہے مسجد نبی دی وسعت دا۔ جناب عثمان نے پیسے دیتے نے تے مسجد نبی دی جگہ پلاٹ والی خرید کے تے رب دا گھر وسیع کر دیتا ہے۔ سبحان اللہ۔ ایتھے کوئی جناب جگہ خرید کے دے کہاں دے واسطے، کنجر خانے واسطے، آج کوئی جگہ خرید دائے سے سیلمے واسطے خرید کے بے خیائی دا اڈا بنواندا ہے۔ اور واہ عثمان تیرے پیسے کم آئے نے تے مسجد نبوی دی زمین دے وچ کم آئے نے۔ سبحان اللہ۔ مسجد نبی وسیع ہو گئی، پھر ایک اور موقع آیا ہے، آپ فرماتے نے کیڑا بندہ ہے مسجد نبی دے اندر ہن لائٹنگ دا انتظام کرنا ہے، چراغ تے روشنی دی ضرورت شام پہ جاندی ہے، مسجد نبی دے اندر اندھیرا ہی اندھیرا چھا جاندا ہے۔ اوے میرے صحابہ تواڈے وچوں کیڑا بندہ ہے جڑا مسجد نبی دے اندر روشنی دا انتظام کرے؟ تے میرے نبی دا یار پھر عثمان اٹھ پیندا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ جناب عثمان غنی بہترین مدینے دے چراغ، بہترین چراغ لیا کر کے لالٹینا یا دیوے نماز جو بھی اسے اس دور دے اندر جو بھی منفرد روشنی دے چراغ دے واسطے چیز ہی بہترین مدینے دے چراغ لیا کے تے مسجد نبوی دیاں نکراں دے اندر رکھ دیتے نے۔ تے میرے پیغمبر نے عثمان دے واسطے ہاتھ چوک کے دعا کر دیتی ہے۔ ہائے ہائے عثمان نے دعا لئی ہے میرے پیغمبر دی۔ پھر ایک اور موقع آیا، میرے پیغمبر فرماتے نے اور لوگوں مدینے دے اندر یہودیاں دی ملکیت دے اندر ایک کنواں ہے جڑے کہ مسلماناں نو یہودی پانی نہیں پین دیندے، پورے مدینے اندر پانی دی قلت ہے مسلماناں واسطے۔ اوے میرے صحابہ تواڈے وچوں کیڑا بندہ ہے جڑا یہودی دے کولوں کنواں خرید کے آزاد کرے، کنواں خریدے تے اللہ دے رستے اندر وقف کر دے؟ میں محمد انہوں جنت دی خبر دینا وا صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دا عثمان اٹھ پیندا رضی اللہ تعالیٰ عنہ۔ اور لوگوں پیسے جیب اندر پاندے نے تے یہودی دے کول چلے جاندے نے، جناب پیسے ادا کیتے نے تے عثمان نے کنواں خرید لے آئے تے ناڑی اللہ دے رستے اندر وقف کر دیندے نے تے اسے کنویں دا ٹھنڈا تے میٹھا پانی پیالہ مٹی دا پیالہ برتن بھر لیا تے نبی پاک دے کول آ گئے نے۔ آپ فرماتے نے عثمان کیویں آیا ہے؟ آخر اللہ دے نبی جی تسی آپ بھی آکھیا سی جڑا بندہ کنواں خریدے گا اللہ دے رستے اندر وقف کروائے گا میں جنت دی خبر دینا وا۔ سونے محبوبا عثمان نے کنواں خرید بھی لے آئے
تے اللہ دے رستے اندر وقف بھی کر دیتا ہے۔ میرے پیغمبر فرماندے نے اللہ میرے عثمان تے راضی ہو جا، اللہ میرے عثمان تے راضی ہو جا۔ میرے پیغمبر فرماندے نے عثمان پھر پانی دا پیالہ پکڑے آئی تے کیوں آیا ہے؟ واہ عثمان میں تیرے امام تو قربان جاواں۔ اکھے اللہ دے نبی جی میرا دل کردا سی میں سارے نال پہلا پانی اس کنویں دا اپنے پیغمبر جناب محمد نو پلانا ہے صلی اللہ علیہ وسلم۔ آپ فرماندے نے عثمان لیا نا، اگر تمان مینو پانی پلان آیا تے میں پین واسطے تیار ہاں۔ قریب سی کہ نبی پاک عثمان دے ہتھوں پیالہ پکڑ دے تے پین لگ جاندے۔ وہ گجراں والے تے بزرگوں بچیوں خواتینوں حضرات حضرت سیدنا عثمان نے گنی دو قدم پیچھے ہو گئے نے۔ آپ فرماتے ہیں عثمان پیچھے کیوں ہو گیا؟ واہ عثمان میں تیرے امام تے تیری پسند تے قربان جاواں۔ ہن ایک گل سن کے سبحان اللہ نہیں کرو گے، سبحان اللہ نہیں کہو گے، واقعہ سن کے تانوں میں کنجوس ہی سمجھاں گا۔ اب ویکھو ایمان چیک کرو میرے نبی دے عثمان دا۔ اکھے اللہ دے نبی جی اج میرا دل چاہندا ہے اج میں عثمان اپنے ہتھاں دے نال اپنے سونے محمد نو خود پانی پلاواں صلی اللہ علیہ وسلم۔ عثمان نے اپنے ہتھاں تے پیالہ رکھیا تے میرے پیغمبر دے لباں دے قریب کیتا ہے۔ او ویرو او مندر مدینہ منورہ دی دھرتی دا کنا پیارا ہوئے گا جدوں ہاتھ عثمان دے ہون گے تے ہونٹ نبی سلطان دے ہون گے۔ آپ نے عثمان دے ہتھاں وچوں پانی پیتا، پانی پیون تو بعد آپ نے فرمایا عثمان اج دا وقت بھی یاد رکھ، اج دیاں گھڑیاں بھی یاد رکھ، اج ہاتھ تیرے سن ہونٹ میرے سن، اج تو مینوں پانی پلایا ہے۔ عثمان کل قیامت دا دن ہوئے گا اوتھے میں حوض کوثر اللہ مینوں دے گا، تو میرے حوض کوثر تے آئے گا، ایتھے ہاتھ تیرے سن ہونٹ میرے سن، اج تو مینوں پانی پلایا ہے۔ عثمان کل قیامت والے دن تو میرے حوض تے چل کے آئے گا، اوتھے ہاتھ میرے ہون گے ہاتھ تیرے ہون کے تو آئے گا، میں تینوں حوض کوثر دا پانی پلا دواں گا۔ سبحان اللہ۔ فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ، اچھی کہہ دیو ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم۔ یہ میرے نبی دے عثمان دا ایمان۔ ہن میں گل کرنا چاہنا او لوگو عثمان دا ایمان ویکھو، اوے عثمان میرے نبی دا او یار ہے جن نے ایک حدیث دی خاطر اپنی جان تے قربان کیتی ہے، لیکن میرے محمد دی حدیث چھڈی۔ ایمان ویکھو عثمان دا جن نے اپنی جان تے قربان کیتی ہے، لیکن نبی پاک دی حدیث نو چھڈیا نہیں۔ تے اج اسی کنیاں کو چھڈی بیٹھے ہیں، پتہ ہے کوئی نماز نہ پڑھنی آکڑ جانا۔ نبی پاک نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان تے کافر دے درمیان فرق کی دائے نماز دا۔ تے آپاں یقین جانو اگے پیچھے جے کسے نوں پوچھ ہی لو تے کئی کہندے نے مولوی جی کپڑے خراب نے، نماز نہیں پڑھدا نا مولوی جی کپڑے خراب نے، سوریاں تے جانا ہے تے نواں سوٹ ہے، رب دے گھر آنا ہے تے جناب چوریاں دے کپڑے خراب نے۔ دعا کرو کپڑے نہیں ہے جڑی نیت خراب ہے اللہ انہوں ٹھیک کر دے۔ ہائے ہائے ہن عثمان دا ایمان دیکھیے، توجہ میرے وال کیجئے۔ رات دے وقت باغیاں نے جناب عثمان دے گھر دا محاصرہ کر لیا ہے۔ جناب عثمان غنی دی دور خلافت دا جناب واقعہ ہے، آخری وقت جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا لوگو جناب عثمان دے گھر دا باغیاں نے محاصرہ کر لیا ہے۔ رات دے وقت جناب علی حضرت عثمان دے کول پہنچے نے، پھر حضرت علی فرماندے نے عثمان جی
دیکھو نا باغی بڑے خبیث ہو گئے نے تانوں شہید کرم تے پہنچ گئے نے انج کرو نا سانو اجازت دو اسی انہاں نال جنگ کرنے آ تے انہاں نوں ختم کر دینے آ حضرت عثمان فرماتے نے او ویر علی جنہ گلیاں دے اندر نبی پاک دیاں تلیاں لگیاں نے میں عثمان انہاں گلیاں دے اندر خون نہیں بہا سکدا اپنی خاطر اچھا عثمان جی پھر دوجی گل من لو نا انج کرو مدینہ چھٹو تے جا کے سیدنا امیر معاویہ دے علاقے دے اندر چلے جاؤ یمن دے علاقے اندر چلے جاؤ تہاڈی جان بچ جائے گی وہ لوگ جناب عثمان غنی رون لگ پیندے نے فرماندے نے او پیارے علی جویں میں نبی پاک دے شہر مدینے دیاں گلیاں دی لڑائی پسند نہیں کرتا ایویں نبی دے شہر دی جدائی بھی پسند نہیں کرتا ہائے عثمان ربے گا تے مدینے دے اندر عثمان موت آئے گی تے مدینے دے اندر حضرت عثمان غنی 18 ذوالحجہ دے نے اور لوگ اس تو جناب پہلے دیاں باتاں حضرت عثمان غنی اپنے گھر دے چھت تے چڑھ جاندے نے باغیاں نوں کہندے نے باغیو دسو مینوں کیوں مار دے پے جے حضرت عثمان غنی انہاں کے 3 باتاں رکھ دے نے فرماندے نے باغیو دسو میرا کوئی قصور ہے تے دسو جدی خاطر مینوں مارنا چاہندے جے کیا میں عثمان نہیں ہاں جن نے مسجد نبوی دا پلاٹ خرید کر کے مسجد نبوی دی جگہ نو وسیع کیتا کہندے نے ہاں تو بالکل اوہی عثمان ہے کیا میں عثمان نہیں ہاں جن نے یہودی تے کنواں خریدے آتے اللہ دے رستے اندر وقف کیتا ہاں تو بالکل اوہی عثمان ہے دسو پھر مینوں کیوں مار دے پے جے کیا میں عثمان نہیں ہاں جنوں اللہ دے نبی نے اپنی زبان دے نال خوشخبری دیتی سی ما سر عثمان ما عمل بعد هذا اليوم ہاں بالکل تو ہی عثمان ہے پھر مینوں کیوں مار دے پے جے 3 گلاں دی وجہ تو اللہ دے محبوب پیغمبر نے بندے نوں قتل کرن تے مارن دی اجازت دیتی ہے پہلے نمبر تے بندہ مسلمان ہوے نا مسلمانوں کے مرتد ہو جائے تے اللہ نے مرتد بندے نوں مارن دا حکم دیتا ہے نبی پاک نے مرتد بندے نوں مارن دا حکم دیتا ہے تے میں عثمان مرتد تے نہیں میں تے مسلمان ہی ہاں دسو مینوں کیوں مار دے پے جے دوسرے نمبر تے بندہ مسلمان ہو کے زناکاری تے بدکاری تے برائی کرے اسلام نے بدکار زناکار بندے نو رجم کرن تے مارن دی سزا دیتی ہے تے میں عثمان زنا کرنا بے حیائی کرنا تے دور دی گل ہے میں عثمان اسلام تے اسلام رہ گیا میں اسلام نو قبول کرن تو پہلا بھی بے حیائیاں نہیں کیتیاں دسو مینوں کیوں مار دے پے جے تیسرے نمبر تے بندہ مسلمان ہوئے مسلمان ہو کے کسے نو قتل کر دے اسلام نے قتل دے بدلے اندر قتل قصاص بدلہ لین دا حکم دیتا ہے تے میں عثمان او قتل کرنا تے دور دی گل ہے میں عثمان نے اج تک کسے دے منہ تے تھپڑ بھی نہیں ماریا دسو مینوں کیوں مار دے پے جے کہندے نے عثمان گل ہی کوئی ہے کہ خلافت چھڑ دے حضرت عثمان غنی فرماندے نے اوے باغیو مینوں خلافت دی تے لوڑ کوئی نہیں مینوں اپنے پیغمبر دی حدیث دے اوتے عمل کرنا ہے اب دیکھو عثمان دا ایمان چیک کیجئے اور لوگو اے کہندے نے عثمان صرف خلافت چھڑ دے حضرت عثمان غنی فرماندے نے او باغیو مینوں خلافت دی تے لوڑ کوئی نہیں میرے پیغمبر دی حدیث ہے آپ نے فرمایا عثمان اللہ تینوں زندگی اندر ایک قمیض پہناوے گا میری منی تے لوگ تینوں مجبور بھی کر لیکن وہ قمیض نہ اتاری یعنی اللہ تینوں زندگی دے اندر ایک جناب خلافت دی بادشاہت دی قمیض پہناوے گا میری منی تے قمیض نہ اتاری میں اپنی جان تے دے سکنا لیکن خلافت نبی دا فرمان نہیں چھوڑ سکتا حالانکہ مینوں خلافت دی تے لوڑ کوئی نہیں حضرت عثمان غنی 18 ذوالحجہ دے نے کہندے نے پھر ہو جا تیار جناب عثمان غنی غالباً جمعے دا دے نے جناب عثمان غنی غسل کر دے نے غسل کرن تو بعد جناب عثمان غنی نے روزہ رکھن دی نیت کیتی ہے کھان نو بھی کچھ نہیں تے پین نو بھی کچھ نہیں کسے پوچھن والے پوچھیا عثمان کھان پین نو کچھ نہیں جدوں پیاس لگدی ہے بھوک لگدی
दिए ते की करना है। हजरत उस्मान गनी रो के फरमाते ने, ओए बेलियो अगर भुख प्यास लगे मैं रब दा कुरान पढ़ छड़ना वा, अल्लाह मेरी भुख भी दूर कर देंदा है, अल्लाह मेरी प्यास भी दूर कर देंदा है। जनाब उस्मान गनी रोजा रखिया, खान पीन नूं कुछ नहीं, रोजे की नियत की है, आराम पे करते ने। ते ख्वाब आया, ख्वाब अंदर हजरत उस्मान गनी दी मुलाकात मेरे पैगंबर दे नाल हो जाती है। मेरे पैगंबर दे सज्जे सिद्दीक ते खब्बे फारूक है। आप फरमाते ने उस्मान अज दा जेड़ा तू रोजा रखे आए मदीने दे अंदर, उस्मान तेरे इमाम तू कुर्बान जावा, उस्मान तू मेरी हदीस मन्नी है, लेकिन अज दा तू रोजा रखे आए, रोजा तू आके अपने पैगंबर मुहम्मद दे नाल अफ्तार करना है सल्लल्लाहु अलैहि वसल्लम। सैयदना उस्मान गनी बेदार हुंदे ने, अपनी बीवी नाइला नूं बुलाया, नाइला नूं बुला करके उस्मान गनी फरमांदे ने, नाइला मैनूं इंज लगदा है मेरी शहादत, मैनूं इंज लगदा है जिवें मेरी शहादत दा वक्त करीब आ गया है, नाइला मैनूं इंज लगदा है मेरी शहादत दा वक्त करीब आ गया है, इंज कर मेरे वास्ते पजामा सी दिता जाए, जदों कोई बागी मेरे ते जुल्म करे मेरा सदर नंगा ना हो जाए। इन्ना का याददार उस्मान। और लोगो जनाब उस्मान गनी ने जनाब सामने कुरान रखिया, अपने घर दे बाला खाने ते चढ़ जाते ने, कुरान दी तिलावत मेरा उस्मान करन लग जाता है। जनाब उस्मान कुरान पढ़दे इन्ना ते पहुंचते ने, फासा यकफी का फमुल्ला, लोगों बागी अंदर दीवार दे छाल मारते ने, हजरत उस्मान गनी दे उत्ते हमलावर हो जाते ने। एक जालम ने लठ मारी है, जनाब उस्मान दे सर दे अंदर लगी है, ते जनाब उस्मान दा सर जख्मी हो गया है, खून जनाब उस्मान दा बहन लग गया है। बीबी नाइला रो के चीखा मार के अगे आ गई है, ओए जालमो कुछ ना आखिया जे मेरे पैगंबर दा दोरा दमाद है। बीबी औरत सी इस जालम दी बागी दी दूसरी तलवार दवार बुलंद होया, करीब सी कि हजरत उस्मान गनी उत्ते फिर हमलावर हो जाता। बीबी नाइला औरत सी की कर दी, अपने दोवें हाथ उस्मान दे उत्ते, उस्मान अपने खामद उत्ते हमला जनाब बचाण दी खातर दोवें अगे कर दिते ने। दुआ करो अल्लाह बीवियां देवे ते नेक दवे, जड़ियां खामदां दे दुखां दे विच दुख वे शरीक हो जाण, जड़ियां सुखां दे विच सुख वे शरीक हो जाण। बीबी नाइला दी जनाब इंज प्यार मुहब्बत दा अंदाज वेखिए, इस जालम दी तलवार दा वार बीबी आए नाइला दियां तीन उंगलियां कटदा उस्मान दे गर्दन ते चल गया। हजरत उस्मान गनी नूं जख्मी हालत अंदर देखिया ते मेरा उस्मान धड़ाम करके जमीन ते गिर गया। जख्मां दी ताब ना लांदिया मेरा उस्मान गनी जामे शहादत नोज कर गया, सिर्फ एक हदीस दी खातर। और लोगों वड्डे तू वड्डा दुश्मन तो जो मेरे वाल की करता है, वो बंदे नू मारदा ते दुश्मनियां मुक जांदियां ने, वो बंदे नू कत्ल करदा ते दुश्मनियां मुक जांदियां ने। लेकिन उस्मान दे किन्ने बदबख्त दुश्मन सन। उस्मान नू जनाब शहीद करन तो बाद भी उस्मान दियां जनाब दिल दे विचों नफरतां ते बुग़्ज़ ते हसद नहीं खत्म होया। एक जालिम अगे आ जाए, मेरे उस्मान नू शहीद होया पिया, इंज दाढ़ी ते वाल पकड़दा ते दाढ़ी नू खिंचण लग जांदा है, नाले जालिम ने उस्मान दे मुंह ते तमाचा मारिया। ओ लोगो बीबी नाइला अगे आ गई है, बीबी नाइला ज की करदी बीबी जुए उस्मान दी वफादार बीवी, जदों मेरे उस्मान नू शहीद होया पिया इन्हां थप्पड़ मारे ने, मेरे उस्मान नू शहीद होया पिया दाढ़ी दे वाड़ा नू खिंचया। बीबी नाइला चेहरा आसमाना वल करके बददुआ कर दिए। ओ बीबी जात सी, मजलूम ते कमजोर सी, असलिया भी कोई नहीं, ते बीबी नाइला आसमाना वल दुआ चेहरा करके कर दिए, अल्लाह जिन्ने मेरे उस्मान नू शहीद होया पिया मुंह ते थप्पड़ मारे ने, अल्लाह जिन्ने मेरे उस्मान नू शहीद होया पिया जब दाढ़ी ते वाला नू खिंचया, अल्लाह मैं और जात दुआ बददुआ करनिया, अल्लाह दे कदी जिंदगी दे गुनाह माफ ना करी, अल्लाह सोने इनू अखां तू अन्निया कर दे, इहदे हत्थां नू खत्म कर दे,
امام محمد بن سیرین ایک اللہ دا ولی گزریا ہے. امام صاحب فرماندے نے ایک دن میں بیت اللہ دا طواف پیا کرنا، توجہ میرے وال، مکہ مکرمہ دے اندر ایک بندہ میرے پیچھے پیچھے طواف پیا کردا ہے، نالے طواف کردا ہے تے نالے اچھی اچھی کہندا ہے اللہ مینوں معاف کر دے، اللہ مینوں معاف کر دے، پر مینوں یقین ہے تو مینوں کدی معاف نہیں کرے گا. امام صاحب فرماندے نے میں پیچھے مڑ کے دیکھیا تے میں کہیا اے اللہ دیا بندیا اے تے مکہ المکرمہ جتھے دن بھی رحمتاں بسدیاں نے، تو کیویں دی دعا کرنا مینوں معاف کر دے ربا، پر مینوں یقین ہے تو مینوں کدی معاف نہیں کرے گا. کہندا جناب میں اوہی بدبخت بندہ ہاں جن نے عثمان دی شہادت تو بعد عثمان دے منہ دے اوتے تھپڑ ماریا سی. میں اوہی بدبخت ہاں جن نے عثمان نو شہید ہویا پیا داڑھی دے والاں نو کھجیا سی. بی بی دیاں دو دعاواں پوریاں ہو گئیاں. اب دیکھو ہاتھ بھی میرے ختم ہو گئے تے اکھاں تو بھی میں انا ہو گیا. مینوں یقین ہے بی بی دی تیسری دعا بھی پوری ہوئے گی. اللہ مینوں کدی میرے گناہاں نو معاف نہیں کرے گا. اور لوگو جناب عثمان رضی اللہ تعالی ایک حدیث دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کیتا ہے. آئے عثمان دے ایمان تو قربان جاواں. جناب عثمان اور مدینے دے اندر حضرت عثمان غنی نو شہید کرن تو بعد مدینے اندر تن تنان دے پھر دے نے بکواس پہ کر دے نے. باغی کہندے نے عثمان نو جناب کفن نہیں دوان دینا، عثمان دی قبر نہیں کھودن دینی، عثمان نو کفن نہیں پہنان دینا، عثمان نو غسل نہیں دوان دینا. جدو نبی دیاں بیویاں امت دیاں ماواں نے گل سنیے اور لوگوں نبی دیاں بیویاں تے میریاں تواڈیاں ماواں امت دیاں نے اعلان کر دیتا ہے اگر عثمان نو کفن نہیں دین دیتا جائے گا، عثمان نو قبر نہیں پہن دیتا جائے گا کہ اسی نبی دیاں بیویاں محمد دیاں بیویاں امت دیاں ماواں اپنے گھراں نو چھڈ کے تے باہر بازاراں دے اندر آ جاواں گیاں. ہائے جدوں نبی دیاں بیویاں باہر بازاراں دے اندر آ جان گیاں دسو آسمان پھٹ نہیں جائے گا. او لوگوں باغی ڈر گئے نے تے پیچھے ہو گئے نے. حضرت عثمان غنی دا جنازہ اٹھایا گیا ہے. او لوگوں ایڈی بڑی سلطنت دا حکمران عثمان تے جنازے نال 16 یا 17 بندے جاندے پہنے. حضرت عثمان غنی نو بقی قبرستان دے نال کر کے ایک کھجوراں دے درخت دے نیچے دفن کر دتا گیا ہے. میں ہن سوال تواڈے کولوں لینا چاہنا وا او لوگو عثمان نے اپنے جسم تے خون تے جناب جسم تے تلواراں دے وار برداشت کیتے نے. عثمان نے ایک حدیث دی خاطر اپنی جان دتی ہے. دسو میرے تواڈے وچوں کیڑے بندے نے جڑے سونے نبی دی حدیث من کے 5 نمازاں پڑھتے ہیں؟ عثمان نے تے ایک حدیث دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کیتا ہے. ساڈے وچوں کنے ایسے بندے نے میرے تواڈے ملک پاکستان اندر کنیاں حدیثاں دی فرما برداری ہو رہی ہے. میرے سونےو اے ہوئی تے اللہ فرماندے نے فرمایا اللہم مغفرۃ و اجر عظیم. لو سو اتر سر تے گنڈ جاندیاں جاندیاں نبی دے چوتھے یار دا بھی ایمان دیکھ لیجئے. اس یار دا نام کیے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ. جناب علی دا ایمان ویکھو، تقوی انکساری دیکھو، جناب علی المرتضی دا عدل و انصاف دیکھو. دعا کرو اللہ سانو بھی ایسا ایمان اور ایسا جذبہ نصیب فرمائے. آمین کہہ دیو. صبح دا وقت ہے، یقین جانو جلسے ہوتے نے، تقریراں ہو رہی ہیں، دروس قرآن چل رہے ہیں، لیکن انہاں دا فائدہ تے کوئی اثر بھی نظر آندا ہے کہ نہیں آندا. صرف جلسے کرنا دی ہاتھ تک آپ سننے ہی نہیں، درس آپ سننے ہی نہیں، انہاں تے عمل نہیں کرنا. یقین جانو آئندہ رمضان اور آج جڑا آ گیا جڑا گزر گیا 1 سال پہلا آج تک کنے ایسے بندے نے جنہ اپنی اصلاح کیتی ہے میرے سمیت، کنے ایسے بندے نے جنہ نماز دی پابندی کیتی ہے، کنے ایسے بندے نے جنہ چگلیاں چھڑیاں نے، کنے ایسے بندے نے جنہ غیبتاں چھوڑیاں نے، کنے ایسے اپنا کیلکولیٹر تے کاروبار دا جدا جائیداد دا جناب اپنی دکان دا تے حساب کرنے. آپ کدی اپنا بھی کیلکولیٹر پھریا؟
رات تو سن لگے اسی ویکھنے اینا مال اینی بچت اینا نقصان اینی آمدن کدی آپاں بھی سوچیا رات تو سن لگے اج چگلیاں تو بچیاں اج غیبتاں تو بچیاں دعا کرو اللہ انج دا سانو بھی ایمان پہچان دا جذبہ نصیب فرمائے لو آخری بات سن میں گل ختم کراں تو جو میرے بل میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد اچھی کہہ دیو تھکنا مینوں چاہیے تھکے تسی جاندے ہو محمد صلی اللہ علیہ وسلم میں محبت دے نال پیار دے نال او لوگو میرے پیغمبر دے صحابہ اللہ دا ڈر رکھن والے اللہ تعالیٰ دا خوف رکھن والے اور نبی پاک دی تابعداری بجا لان والے پہلا اللہ دا قرآن سنیے فرمایا کل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم اللہ فرماندے نے لوگو اگر تسی کامیابی چاندے جے اگر میرا پیار چاندے جے پھر ایک کوئی گل ہے پھر ایک کوئی قانون میں رب بیان کر رہا وہ کیڑا قانون ہے فرمایا فتبعونی تو انو سارے انو میرے محمد دی اتباع کرنی پہ گی صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے اگر تسی میرے نبی دی اتباع و تابعداری کرو گے میں دو انعام دواں گا دو انعام تو جو میرے والے گلاں تسی سارے نے سنیاں امتحان کرو نظر ثانی ہو کے امام دی تازگی آستے سنائیاں جا رہی ہیں تسی میرے نال بعد علم رکھ دے جے میں نے پتہ ہے اللہ تو جزا دے بہن دی اللہ فرمان دے دے تسی میرے پیغمبر دی اتباع کرو گے میں تانوں دو انعام دواں گا اونچی بولو کنے دو انعام پہلا یا اللہ فرمان دے نے یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم پہلے نمبر تے میں تانوں اپنا پیار بھی دواں گا تواڈے گناہ بھی معاف کر دواں گا تے گجراں والے دے لوگوں جنوں رب دا پیار لب گیا انہوں دنیا دی محبت دی لوڑ نہیں جرہ جاندی انہوں دنیا تے پیار دی لوڑ نہیں جرہ جاندی میں گل کر رہا پیارے علی المرتضیٰ دی کڈا سونا لگدا اے نام علی دا کڈا سونا لگدا اے کنا پیارا لگدا اے نام علی دا او کو پنگیاں نو مننا اے غلام علی دا او کیوں پنگیاں نو مننا اے غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا پنگی کی جان چرسی کی جانے مقام علی دا او نمازی کی جانے شان علی دا جناب علی المرتضیٰ خلیفہ بن گیا نے کہو سبحان اللہ انہیں ایڈے پیڑا نہ کہو کوچی کہو سبحان اللہ جناب علی جناب خلیفہ بن گیا مسلمانہ دے خلیفہ چہارم تے جناب علی دی زرا گم ہو گئی ہے کی گم ہوئی ہے زرا جان دیو کنوں کہتے ہیں کیوں عبد القیوم صاحب زرا جڑا جنگاں دے وچ کمیز ہوندی ایک لوہے دی او بنائی سی نبی پاک دے دور وچ تے او جڑی غیر مسلمان دے خلاف جنگ دے دوران اپنی بچت واسطے او لوہے دا لباس ہوندا ہے اونوں کہندے نے اچھی بولو کی کہندے نے تانوں بلا تا رہا تاکہ آخر تے تسی گل سن لو تے اپاں دعا کریے اونوں کی کہندے نے زرا تو جناب علی دی زرا گم ہو گئی ہے تو جناب علی رضی اللہ تعالیٰ نو چونکہ بادشاہ بن گئے نے خلیفۃ المسلمین بن گئے نے اج مدینے دے بازاراں چوں گزرتے گزرتے ایک بازار اندر پہنچدے نے تے ایک یہودی سامنے ٹکر پیا یہودی نظر آیا ایک یہودی بندہ تو جو میرے والی ارتیان میرے والی تو یہودی دے ہاتھ دے اندر وہ جناب علی دی زرا ہے تو جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ فرماتے نے اب بھئی زرا میری ہے تے زرا مینوں دے دے یہ کہندا ہے یہودی کہندا ہے جناب کنج ہو سکدا بھی زرا میری ہے تے تانوں میں کیوں دواں جناب علی المرتضیٰ فرماتے نے مینوں ساریاں نشانیاں دا پتہ ہے زرا دیاں دا چونکہ میری زرا ہے تے کافی دن ہو گئے نے میری زرا گم ہوئی ہے اس واسطے میں دی پہچان رکھنا وا اس واسطے مینوں واپس کر
تے کہندا ہے یہودی پتہ کیندا اخے جناب تہاڈی ذرا ہوندی تواڈے ہاتھ وچ ہوندی اے میری اے تے تاں ہی میرے ہاتھ دے اندر دلیل دے رہا اخے تہاڈی ہوندی تے تواڈے ہاتھ وچ ہوندی میری اے تے تاں ہی میرے ہاتھ وچ تے جناب علی المرتضیٰ کہندے نا بائی زد نہ کری ذرا میری اے تے مینوں واپس کر دے کہندا جناب پھر انج گل اے تے اس گل دا فیصلہ ایتھے نہیں ہوے گا اس گل دا فیصلہ ذرا دا جناب عدالت دے اندر میں جج تے قاضی دے کول کر کے جا کے کراں گا تے دواں گا قاضی دے کول جا کے عدالت دے اندر دا فیصلہ ہوئے گا ذرا تہاڈی ہے یا میری ہے تے قاضی کون ہے وقت دا جناب جج کون ہے قاضی شرح رحمت اللہ علیہ اللہ دا ولی ہے تے جناب علی المرتضیٰ انج چل پیندے نے ادھر دھیان میرے ول انج جناب علی ٹر پیا انج یہودی ذرا پکڑ کے او ٹر پیا تے جاندے نے جناب عدالت دے اندر او لوگو عدالت دا مالک کون ہے امیر المومنین علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ وقت دے بادشاہ نو لجا کے او دی عدالت دے اندر انہیں پیش کر دیتا ہے تے لوگو جدوں قاضی شرح دی نظر پئیے کمرہ عدالت دے اندر کے پیارے امیر المومنین علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ بغیر پوچھو دسیو میری عدالت دے کمرے اندر آ رہے نے تے قاضی شرح ادب دے نال احترام دے نال اٹھن لگے نے تے قاضی صاحب نو پیارے علی المرتضیٰ نے ہاتھ دا اشارہ کر کے بٹھا دیتا بیٹھ دا کے آئے پیارے قاضی صاحب قاضی شرح صاحب اٹھیا جنا اج میں تہاڈی عدالت دے اندر بادشاہ بن کے نہیں آیا میں تے اج عام بندہ بن کے آیا اصل اندر گل اے وے آ جڑی یہودی دے ہاتھ اندر زرائے اصل دے اندر دا مالک میں واں تے قبضہ اے کیتی پھڑائے اصل دے اندر مالک میں واں تے قبضہ ناجائز نے کیتا اے فیصلہ کروان واسطے آیا تے قاضی صاحب فیصلہ کیجئے تے قاضی شرح مسکرا کے فرماندے نے پیارے علی جی اگر ذرا واقعی تہاڈی ہے تے کوئی گواہ پیش کر دیو ادا تے گواہ تے ہونا چاہیے نا گواہ تے پیش کرو کوئی گواہی دواؤ تے جناب علی المرتضیٰ فرماندے نے قاضی صاحب میری ذرا دا گواہ میرا بیٹا حسن ہے سبحان اللہ میرے پتر حسن دے کولوں میری گواہی لے لو او لوگو شہزادہ نبی دا اٹھیا حسن رضی اللہ تعالیٰ عنہ حسن فرماندے نے قاضی صاحب اے ذرا یہودی دی نہیں ہے جھوٹ بولدا ہے ذرا میرے ابو جان علی المرتضیٰ دی ہے رضی اللہ تعالیٰ عنہ تے جدوں اینی گل امام حسن نے کیتی ہے تے امام جناب قاضی شرح وقت دے جج وقت دے قاضی دے چہرے تے مسکراہٹ آ جاندی ہے تے قاضی صاحب فرماندے نے پیارے علی المرتضیٰ جی جب گستاخی نہ سمجھو تے میں نبی پاک دی ایک حدیث پیش کرن لگا واں جی قاضی صاحب پیش کیجئے کیڑی حدیث ہے آخر نبی پاک دا فرمان ہے بیٹا گواہی دوے اپنے باپ دے حق دے اندر تے او گواہی پتر دی باپ دے حق واسطے قبول نہیں کیتی جا سکتی بیٹا گواہی دوے نا اپنے باپ دے حق دے اندر او گواہی قبول نہیں کیتی جا سکتی قاضی صاحب نے اتنی حدیث پڑھ کے سنائی ہے جناب آپ زبانی پڑھی یا جناب پڑھ کے سنائی جس کا حضرت امیر المومنین عمر سیدنا علی کو خاموش ہو گئے نے اخے اور کو گواہ جے پیش کرو پیارے علی فرماندے نے اخے میرے کو اور تے گواہ نہیں فیصلہ لکھ دیو فیصلہ لکھ دیتا گیا کدے حق اندر یہودی دے حق دے اندر اور لوگوں فیصلہ کدے خلاف لکھیا گیا ہے پیارے علی دے خلاف لکھیا گیا ہے وقت دے بادشاہ دے خلاف فیصلہ لکھ دیتا گیا ہے اور لوگ کو یہودی جان لگا ہے یہودی کہتا جناب اے ذرا میری ہو گئی ہے جی تیری ہو گئی ہے اگے دا مالک بھی میں ہو گیا ہاں جی تو ہو گیا ہے اگے میں کوئی گل بھی کر سکنا کہ نہیں مینوں اجازت دیتی جائے میں کچھ کہنا چاہنا جی یہودی بولیا دس کی کہنا چاہنا ہے یہودی کہتا قاضی صاحب اے ذرا میری نہیں اے ذرا تے ہے ہی واقعہ پیارے علی المرتضیٰ دیے رضی اللہ تعالیٰ اے سارا کچھ پھر ڈرامہ اے کیوں کیتا ہی آخر قاضی صاحب میں ویکھنا چاہتا سا میں پہلیاں کتاباں نو پڑھیا مطالعہ کیتا ہے اور میں سنیا بھی دوروں دوروں جڑے محمد دے تعلیم یافتہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دے شاگرد یا مسلمان جڑے لوگ نے اے پڑھائی
انصاف کرن والے نے، انہاں دا ایمان انہاں پختہ ہے، اے کدی عدل دے اندر بے انصافی نہیں کردے، انہاں دے حکمران بھی نے وہ بھی انصاف کردے نے، انہاں دا بھی ایمان بہت مضبوط ہے، اس قدر جناب مضبوط کامل ایمان والے بندے نے۔ آج مینوں سامنے پریکٹیکل ہو گیا ہے کہ مسلمان محمد دے شاگرد صلی اللہ علیہ وسلم صرف اپنے آپ دے نال ہی عدل نہیں کرتے، اے تے میرے ورگے اج یہودی دے نال بھی انہاں نے انصاف کر کے دکھایا ہے، انہاں نے اج میرے ورگے غیر مسلم دے نال بھی انصاف کر کے دکھایا ہے۔ او گجراں والے دے دوستو، اے میں پرانے مسلماناں دی تانوں گل سنائیے، پرانے مسلمان جنہاں دے بارے اللہ دا قرآن بولیا ہے، فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ لو جاندیاں فقیر دا آخری پیغام سنو تے گل ختم کر دئیے۔ میرے بھائیو، صحابہ نبی پاک تے انبیاء تے اسی سارے کدے محتاج ہاں؟ اچھی بولو کدے محتاج ہاں؟ پیچھے تک بولو کدے محتاج ہاں؟ حاجت روا کون ہے؟ اچھی بولو مشکل کشا کون ہے؟ اللہ۔ میں تے پورے پنجاب دے اندر اللہ دی توحید دا جملہ سنایا ہے تے میرا دل کردا اج دے گجراں والے دے میرج حال دے وچ اللہ دی توحید تے درس قرآن نو ختم کریے۔ ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ ہم اج نہیں گل بندی، تسی میرے نال تھوڑا تھوڑا پڑھنا ہے، میرے نال جڑا پڑھے اللہ تعالیٰ دے تے راضی ہو جائے۔ ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ اچھا جڑے میرے نال پڑھے اللہ انہوں مکہ مدینہ وکھا دوے، چاہیے مکہ مدینہ جانا، پھر پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ تسی ہلے پڑھدے کو نہیں، میرا دل کردا ہے میرے نال پڑھو تے جڑا نہ پڑھے شاءاللہ اودی سم بند ہو جائے۔ اے نہیں بند ہوندی، اے قیامت تک چلنی، جے تسی کنٹرول رکھو تے پڑھو ہمارا داتا خدا، مل کے ذرا ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ ہمارا داتا خدا، ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ اچھی بولو حاجت روا کون ہے؟ مشکل کشا کون ہے؟ وہ او داتا نہیں جے ہوندا جڑا نقصان نہ بچا، نقصان جڑا ہوئے انہوں نہ بچا سکے۔ ہمارا داتا خدا اور کیا، ہمارا داتا خدا اور کیا، مل کے ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ رہنما مصطفیٰ اور کیا چاہیے۔ رہنما مصطفیٰ اور کیا چاہیے۔ اور کون رہنما؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جن کے کہنے سے بے بہشت کھولے جنت کا دروازہ، اور جن کے کہنے سے بہشت کھولے، ہم کو ان کے سوا اور کیا چاہیے۔ ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ رہنما مصطفیٰ اور کیا چاہیے۔ اللہ خیری تسی اپنے گھرانو جاؤ۔ میری دعا ہے کہ میں نبی پاک دے صحابہ دا ایمان و کردار جو بیان کیتا ہے اللہ قبول فرمائے۔ اے جی
مشکلات دے اندر پریشانیاں اندر جڑے پھسے نے دعا کرو اللہ تعالیٰ انہاں نو پریشانیاں جو نکالے، اللہ تمام دیاں گھریلو ٹینشناں پریشانیاں بیماریاں اللہ دور فرمائے۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ دعا کر دی الحمدللہ